سب دے اندر نبیاں دلال سب نو زیادہ جڑا بہادر ہے انہوں ابو بکر صدیق کہتے انہوں ابو بکر صدیق کہتے ہیں. تو آپ نے فرمایا تو ساں ویکھیا نہیں بدر دے مقام تے, تو ساں ویکھیا نہیں بدر دے مقام تے کافراں نال لڑے نا تو سب نو اوکھا کام سی آقا علیہ الصلوۃ والسلام دی پاک خیمے دی حفاظت کرنا. تو حضور نے فرمایا میرے خیمے دی حفاظت کون کرے گا؟ تو حضرت ابوبکر صدیق نے فرمایا سونیا میں حفاظت کراں گا, میں حفاظت کراں گا. اس خطبے دے اندر میرے محبوب علیہ السلام نے فرمایا دنیا والے ہو میرے غلاموں سنو سب نو زیادہ میرے دل جان مارن والا بھی ابو بکر ہے, سب نو زیادہ میرے دل مال قربان کرن والا بھی ابو بکر. سبحان اللہ. میری گل مال تے نہیں, حضور نے فرمایا سب نو زیادہ جان مارن والا بھی میرے دل ابو بکر. اور کتنے مقام آئے زندگی کے اندر تھے جان دا بڑے خطرہ سے, پر تاجدار صداقت نے جان دی پرواہ نہیں کی تھی. امام بخاری تو 80 سال پہلا پیدا ہونے والا امام, میں گلاں کولوں نہیں دستا جی تواڈے سامنے کوئی بھی گل کرنا ترجمہ پنجابی چ کردا رہی نا, پر میں ہر گل دا ذمہ دار ہوں, گل کولوں نہیں کرتا. میں انشاءاللہ ہر گل دا ذمہ دار ہوں. انجے مولوی ہوندے نے شرط چھڑ کے ٹر کے بعد جو پوچھے گل کلے جی جو نہیں میں اتھوں تے ایتھے دی گل کوئی نہیں. الحمدللہ جیڑی گل ہو گئی پکی تے پیٹی ہو گئی. مولا کائنات مولا علی شیر خدا کرم اللہ وجہ کریم آپ دے کول ایک شخص بیٹھا ہے, عرض کرتا ہے سونیا میں تواڈے نالوں سونا اج تک کوئی نہیں ویکھیا. حضرت دائدار شرف حضرت مولا علی پاک فرماتے ہیں رائی دا رسول اللہ کیا تم آقا علیہ السلام نو ویکھیا ہے؟ اللہ سونیا میں نہیں ویکھیا. حضرت مولا علی پاک نے پوچھا رائی دا ابو بکر ثم عمر, فرمایا کیا تو ابو بکر نے عمر نو ویکھیا ہے؟ عرض کی سونیا میں نہیں ویکھیا. فرمایا بچ گیا ہے سونیا سمجھ نہیں آئی. فرمایا اگر تمہیں کہہ دے گا میں اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نو ویکھیا ہے, فرمایا علی تیرا سر تو جدا کر دے گا. تو ہوتا کون ہے؟ نبی نو ویکھ آکھی علی تیرے نال سونا دنیا دی آئی اگر کوئی نہیں ویکھیا. فرمایا بچ گیا ہے. پھر میں پوچھا ابو بکر تے عمر نو ویکھیا ہے, تو آکھے سونیا میں نہیں ویکھیا. فرمایا اگر تو کہہ دینا نہ ویکھیا ہے, فرمایا مار مار کے تیرے جسم کی چمڑی اتار دینی سی. تینوں نہیں پتا حضور تمہارا رب نے حسن دی ابو بکر دے عمر نو عطا فرمایا. گل علم دی نہیں, حسن بھی رب نے انہاں دی میرے تو زیادہ عطا فرمایا. صحیح بخاری محمد بن حنفیہ مولا علی پاک دا بیٹا, مولا علی پاک دا بیٹا. عرض کی تھی ابا جان سب نو زیادہ صحابہ علی صاحب کے اندر مقام کدھا اللہ ہے, کدھا رتبہ زیادہ ہے؟ حضرت مولا علی پاک نے فرمایا بیٹا ابو بکر دا. کدھا؟ ابو بکر دا. دوسرے نمبر تے مولا علی پاک فرماندے نے عمر دا. تیسرے نمبر تے بیٹا آندا میں جاندا سا انہاں نام عثمان دا لینا. اللہ اکبر. بیٹا آندا ہے میں جاندا سا میرے ابا جان نے نام حضرت سیدنا عثمان ذو رحم دا لینا ہے. آدھے میں سوال بدلیا, طریقہ بدلیا. میں کیا پھر حضرت عمر پاک تو بعد تہاڈا مقام ہے؟ تو آپ نے فرمایا بیٹا نہیں, بیٹا نہیں, میں حضور دی امت دا ایک مسلمان ہاں. حضرت عمر تو بعد مقام حضرت سبحان اللہ. جواب پھر بھی او یہ سوال دا طریقہ بیٹے بدلیا پر جواب پھر بھی او یہ. تے جے اینا ضرب وہان والا بندہ, حالانکہ جدوں میں پہلے عرض کیتا نا کہ بندے آکھا کہ میں سب نال زیادہ
حسن والا دنیا تے مولا علی تواڈے تو بعد نہیں ویکھیا تے جی یہ گل کو ساڈے جے بدن کہہ دے تواڈے میرے جو کسی کوئی آکھ دے تو بڑا سونا ہے لوکے تیرے ورگا سونا میں لوکے جی نہ لے چھڑے محلے دے لے چھڑے کی خیال پھر لہراں بہراں نہ ہو جان دیاں ہیں بندہ پھل پھل کی کتنا لگ جائے گا بڑی گل ہے یار میں ہی سونا میں بڑا سونا پر انہاں دے دل مٹے ہوئے سن انہاں دے دل مٹے سن اس دل دے اندر اپنی خواہشات نہیں سن اس دین دے نال مخلص ہو کے سن سچے ہو کے خدا اس واسطے فرمایا رایت رسول اللہ کیا تو حضور نے دیکھیا انہاں نہیں ویکھیا پھر فرمایا کیا تو ابو بکر تے عمر نے ویکھیا انہاں نہیں ویکھیا فرمایا بچ گیا تے جے کوئی ساڈے ورگا ہوندا تو انہیں تے کہنا سی یار سواد کار شریف واقعی میں بھی شیشی روز میں نا میرے ورگا یہ سارے خیال نے پر انہوں نے ان خیال نہیں سن مولا اور محدث دل بھی رحمت اللہ علیہ فرماندے نے اور کوئی بھی دلیل نہ ہوئے ابو بکر صدیق دی افضلیت دی تو فرمان مولا علی اتنے نے کہ او ہی افضلیت ابو بکر دے کافی نہ دلیلہ اور بھی اے قرآن کے اندر بھی دلائل موجود نے حدیث پاک کے اندر دلائل موجود نے پر فرماندے نے حدیث کے اندر بھی نہ گل ہوئے قرآن کے اندر بھی نہ ہوئے مولا علی پاک دے پاک فرمان ہے جنہاں دے اندر آپ نے قید لائی ہے فرمایا جڑا میرے تو مینوں جڑا انہاں تو افضل آکھے تے میں 80 کوڑے ایک قطعی دلیل ہے شک والی گل شک تے کوڑے وجدے شریعت دی پابندی لگدی نہیں ایک قطعی دلیل ہے کہ حضرت تاجدار صداقت امت محمدیہ صلی اللہ علیہ وسلم کے اندر سب نالوں افضل نے سب نالوں افضل نے انہاں دا ایمان کوئی نہیں اگلے جڑے ایک میاں صاحب دا شعر سنیا پہلا میری زندگی میں وہ نہ پڑھیا نہ کدھر سنیا وہ سن کے بڑا نہ دل ٹھریا بڑا ٹھریا جے تسی آکھو میں تانوں نہیں سنا چڑھنا میاں صاحب ہمارے نے شیش محل وچی اوے کتا وڑیا کوئی سمجھ نہ ارے او جدوں ویکھے یار محمد شریف دے شاہان دا ایمان تے منازلہ کر لو ساڈے نال تے او انہاں دا ایمان ہی کوئی نہیں سی تے او میاں صاحب آکھیا او شیش محل وچ کتا وڑیا شیشہ محل وچ کتا وڑیا تے جدوں ویکھے اونوں کوئی سمجھ نہیں آوندی میں وڑ کتے آیا جدے دھیان بارے اودے بھی شیشہ سی اودے بھی شیشہ سی اودے وچ اونوں کتے ہی او جدے ویکھے اونوں کتے ہی دسے اپنا آپ دسے اونوں کتے ہی دسے جیڑا آج 15ویں صدی دے اندر آ کے بھوکے تے سمجھو وہ کتا شیش محل وچ وڑ گیا ہے وہ کتا شیش محل وچ وڑ گیا تے جڑا وڑیا تے انہوں ہن اپنا آپ نظر آوندا او بے ایمان ذلیل خنزیر اور اس کوئی کو بدتر چیز ہوے تے میں نہ لے کے متشابہ کراں اودے نال حرام دے نال انہوں پتہ ہی نہیں کہ او کس ہستی دے بارے گل کر رہا ہے کہ انہاں دا ایمان ہی کوئی میں کہا کمینیا تو ہے کتے تے وڑ شیش محل وچ گیا ہے تے جدے وینے تینوں اپنا آپ نظر آوندا ہے تاجدار صداقت دا ایمان جڑا ہے میرے محبوب علیہ السلام نے فرمایا پوری دنیا دے لوگوں دا ایمان ترازو ایک پلڑے وچ رکھیا جائے ابو بکر دا ایمان ایک پلڑے وچ رکھیا جائے ساری دنیا دے ایمان نالوں ابو بکر صدیق دا ایمان بھاری ہو جائے سبحان اللہ ابو بکر دا ایمان ساری دنیا دے لوگاں دے ایمان نالوں بھاری ہے نالے میں آکھیا علی نہ امام ہے تے جدوں علی آکھنا ابو بکر پیچھے سی امام دے جنہوں وہ امام مان لین کمینیاں پھر 25 سال نماز مولا علی نہیں کلے گئی کہنا کوئی ہے بندہ اللہ کرے گا پھر یہ نظریہ بن جائے 25 سال دارسا شیر خدا مشکل کشا جیدے بارے حضور فرمان کے ہر بندہ جنت دی طلب رکھ رہا ہے جنت ہو علی دی طلب رکھ دی
25 سال دا عرصہ انہاں تیناں پیچھے نماز پڑھتا رہا. میں کہا مولا علی دیا نمازاں دی فکر کر. ساڈا ایمان رب دی ذات نے سانو ستھرا عطا کیتا ہے. اسی جاننے حضور نے فرمایا علی آگے جتھے علی ہوتے آگے جتھے علی ہوتے آگے جتھے آگے ہوتے علی ہے. جے حضرت علی آکھڑ پیچھے اس امام دے تے مسلے دے آکے جے امام بدلے حضرت سیدنا فاروق اعظم آ جان تے علی آکھڑ پیچھے اس امام دے تے ساڈا مونی یقین اگے آکے تے جے امام پھر بدلے حضرت سیدنا ذوالنورین آ جان تے علی آکے پیچھے اس امام دے پھر ساڈا ایمان ہے کہ اگے آکے. کیوں حضور فرما چھڑیا جتھے علی ہوتے آکے آکے تو آٹھ سکتا علی نہیں. جدے علی جاننا ہے ادھے ہی آکھ لگا جاننا ہے. جدے علی جا رہے آکھ پیچھے پیچھے علی آکھ دے پیچھے نہیں آکھ علی دے پیچھے. تماشا بنایا ذاتی میں آگیا کوڑ کے بھی تے شدیران جب پھیٹوں آگے لوگوں برباد لوگوں نے ایمان کر لگ گیا بے ایمان نہ کسی نے سامنے تے بیگ بے ٹی وی موبائل لا کے اپنا تیرا موبائل ہے اپنا تیرا کمرہ ہے اپنی دنیا کتاباں نے اپنے تیرے ویڈیو بنان والے نے تے اوتھے بیٹھ کے بند کمرے وچ بھوکے دو کو شریک نہ پھر تو آ کے میں مومن ہاں. حرام دیا مومن اندر نہیں ہوندے مومن ویکھ نہیں تے مدینے دی دھرتی دے اندر انہاں سانو ایمان دسیا ہے. میرے محبوب علیہ السلام دے تربیت یافتہ ہون انہاں نے ایمان دے اندر شک ہوئے یہ شک صحابہ نے ایمان دے نہیں ہو رہا میرے محبوب کی ذات کے اٹیک ہو رہا ہے. بڑے بڑے مناظرے ویسے بننے عقیدے بھی ہیں منہ پنے ہیں نا دے پر ایسا کچھ ذلیل کتا ہے وہ شیشے وڑے اور نظر ہی کچھ نہیں آؤں. تاریخ دیاں کتاباں اس دے اندر جھوٹ ہے اے ایمان دا ثبوت نہیں. مسجد کے اندر جنہیں بھی اسی بندے بیٹھے ہیں کہ وقوع پیش آ جائے سارے بندے بکریاں بکریاں کر کے اس وقوع دے بارے سنو ہر دے وچ جملیاں دا فرق آوے گا کہ نہیں آنے لگا. تاریخ کوئی حجت نہیں. حجت اللہ دا قرآن ہے سونے پاک محبوب دا فرمان ہے. فرمایا شیش مارے وچ کتا وڑیا کہ کوئی بھی سمجھ نہ آوے. جدوں ویکھے یار محمد وہ کتا ہی نظری آ گیا اور جدوں ویکھے دا ہونا کتا. اللہ رب العزت دی پاک بارگاہ کے اندر دعا ہے پروردگار محبوب دے ہر غلام کی عزت دی توفیق عطا فرمائے. رب العالمین حضرت داعیدار صداقت کی برکت نال آپ دی سنت دی وجہ نال سب سارے نو صدق تے قائم رہنے کی توفیق عطا فرمائے. وما توفیق الا باللہ.